یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے۔ تہاڈی خیر ہووے۔ ایہہ اگے اک جوان مینوں کہندا سی، اگے وی آہندے ہوندے سن، "ایہہ سوزی تھوڑے کیوں رکھدے او؟" اوہ سوزی کوئی اساں کماد لانا ایتھے یا قبضہ لین آئے آں؟ پیغام پہنچانا اے، اوہ دو وی پہنچا سکدے نیں۔ یاد رکھ جن کے دم پاک سے دو جہاں میں اجالے ہوئے ہیں، یاد رکھ جن کے دم پاک سے۔ بولیا کرو، پتہ جو ہوندا جے، تھہ تے خان بن بیندے ہو، تھہ تے عزادار بن جاندے ہو۔ ایتھے آ کے عزادار ہی رہیا کرو۔ دستِ عمراں کے پالے ہوئے۔ پیار کی ہے وجہ مصطفیٰ، ان کے جتنے بھی ہیں اقربا۔ ساڈے شیعیاں دا مذہب جیہڑا ہے، اوہ پاک مصطفیٰ ہے۔ ایہدے اگے ساڈا جو کجھ ہے، اوہ ایہہ ہے کہ کی محمد سے وفا تو نے تو ہم۔ تو جلدی جلدی میں شعر پڑھ رہیا، اور اس شعر نوں آہندے نیں جیہڑا کوئی لکھ کے دے دیندا ہے۔ اگے میں آہندا ہوندا ساں، عطا دا شعر ہے۔ اوہ اک دن میں آکھیا تے اک نوجوان پیا آکھے، "یار، ایہہ اگے تے اپنے پڑھدا سی تے ہن ایہہ عطا مہاجر دے شعر پڑھن لگ پیا۔" اوہ اوہناں دا نہیں، چوہدری عطا حسین ذاکر وڈے نیں، ایہہ شعر میرا جے۔ میں صدقے جاواں گوجرانوالے، میں کیوں اوتھوں آ جانا گوجرانوالے؟ ادھی مجلس مینوں یاد ہوندی ہے تے ڈیڑھ مجلس اوہ مینوں یاد کرا دیندے نیں۔ ایسا اوہ میریاں نساں نوں چھیڑدے نیں۔ تسی انج ڈٹ کے بہندے ہو، میری صلاحیت گم ہو جاندی ہے۔ دستِ عمراں کے پالے ہوئے۔ گزارش کیتی ہے کہ ساڈا مذہب مصطفیٰ دا مذہب ہے۔ ایہدے اگے ویکھ کے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے، جیہڑا پاک محمد نال پیار کردا ہے، اسی اس دے۔ ایہہ قافیے تے وی ذہن رہے تے اس دی بندش تے وی، واقعہ تے وی۔ اجالے ہوئے ہیں۔ وہ کیا کیا؟ پالے ہوئے۔ پیار کی ہے وجہ مصطفیٰ، ان کے جتنے بھی ہیں اقربا۔ پیار کی ہے وجہ مصطفیٰ، ان کے جتنے جاگنا میرے محسن۔ بھی ہیں اقربا۔ جس سے چاہے اسے پیار کر، پر یہ بھی سوچ لینا ذرا، کون سینے پہ پلتے رہے، کون گھر سے نکالے ہوئے۔ سارے عبادت فرماؤ۔ یا علی۔ نہ نعرہ لواؤ۔ اے مومن نوں غصہ لگدا، نہ لواؤ۔ نہ نعرہ لگا۔ مینوں پتہ نہیں۔ لو۔ آ دو ہو گئے جی، میں کہنوں کہنوں روکاں؟ نہ لوایا جی نعرہ۔ تہاڈی مہربانی۔ یار توں تے کھلو جا ہن، میرے جوگا ٹائم ہی مساں، میرے بعد پڑھ لویں تیرے۔ کون سینے پہ پلتے رہے، کون گھر سے نکالے ہوئے ہیں۔ ایہہ دوسرا شعر وی ایسا ہی جیہڑا کہ میں کوئی عطا کر دیندا، لکھ کے دے دیندا۔ اوئے ہوئے، میں ماڑا پڑھنا پیا، میرے توں چنگا شعر پڑھے فیر، میرے توں اچھا شعر پڑھے۔ چلو۔ ٹھیک ہے۔ اچھا۔ اللہ زندگی دے، تیری خیر ہووے۔ اچھا، دل لگے۔ تساں دوواں چپ رہنا ہے، بس تہاڈی مہربانی۔ زندگی ہوسی، زندگی ہوسی، تہاڈے مقدر چوں۔ کون سینے پہ پلتے رہے۔ اینے چر چ میں مجلس ختم کر دینی سی۔ نکالے ہوئے ہیں۔ تے اس دے اگے ایہہ جیہڑا شعر پڑھنا ہے، ایہدی تھوڑی جیہی توضیح اینی ہے کہ دو لفظ میں جلدی نال آکھنے نیں، کیا کوی۔ کیا قوی، کتنے طاقتور۔ بس انہاں تے غور۔ بس قیامت ہے نزدیک تر، یہی کہتا رہا ہر کوئی۔ ویکھ لے، یا علی۔ جدوں دی دنیا بنی اے، اجن پورا دنیا تے اگلا بندہ نہیں پہنچدا، قیامت دا اعلان پہلوں کر دیندے۔ آؤندے آہندا، قیامت آؤن والی، قیامت آؤن والی، قیامت آؤن والی، لیکن نہیں آئی۔ ساڈے وڈے وی آہندے ہن، 14ویں صدی آخری، قیامت نہیں آئی۔ پچھلے دناں چ وی رولا سی، قیامت آ رہی ہے، اوہ نہیں آئی۔ اوہ آئی کیوں نہیں؟ حق وی ہے، اس آؤنا وی ہے۔ ہن تک آئی کیوں نہیں؟ کیا قوی، کتنے تک آؤنا وی ضرور ہے، حق وی ہے، آئی کیوں نہیں؟ بس قیامت ہے نزدیک تر، یہی کہتا رہا ہر کوئی، بس قیامت جالے ہوئے ہیں، پالے ہوئے ہیں، نکالے ہوئے ہیں۔ یہی کہتا رہا ہر کوئی، کیونکہ ہے درمیاں 12واں، اس لیے وہ نہیں آ سکی۔ کیا قوی ہاتھ مہدی کے ہیں جو قیامت کو ٹالے ہوئے۔